مدینہ شریف اندر موجود نے۔ حضرت امام حسن مجتبی نے مسلمانوں خواب ویکھیا، آپ آرام پہ کر دینے، خواب اندر ویکھیا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک ترکی گھوڑے دے اتے تشریف فرمانے، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم خوش پہ لگ دینے۔ حضرت حسن مجتبی امام حسین دا وڈا ویر، حضرت امام حسن آندے میں اپنے پیارے نانا جان نو اتنا خوش کدی بھی نہیں ویکھیا، زندگی دے اندر بھی اتنا راضی کدی نہیں ویکھیا، اج میرا نانا بڑا خوش نظر آندا ہے۔ ترکی گھوڑے دے اوتے سوار ہو کے میرے نبی تیز رفتاری دے نال گھوڑا دوڑائی جاندے نے۔ میں خواب اندر پوچھیا پیارے نانا جان اج بڑے خوش نظر آ رہے ہو، اج گھوڑا کتھے دوڑائی جا رہے ہو، اج کادی جلدی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بیٹا حسن اج مدینے دے اندر حضرت عثمان غنی ذوالنورین نے اتنی بڑی سخاوت کی دی ہے، اللہ انہاں تے راضی ہو گیا ہے، اللہ راضی ہو کے ایک جنت دی بڑی خوبصورت حور نال حضرت عثمان دا نکاح کرنا چاہتا ہے، میں اس نکاح دی تقریب اندر شرکت واسطے جا رہا ہوں۔ میرا رب عثمان نال ایک جنتی حور دا نکاح کرنا چاہتا ہے، راضی ہو کے انعام دینا چاہتا ہے۔ آج عثمان نے راہ خدا اندر اتنی بڑی سخاوت کی تھی ہے، مسلمانوں لوڑ بھی سی، رب نے راضی ہو کے انعام عطا فرمایا کہ جنتی حور دا نکاح عثمان نہ رب کر دے پیا، تے اس تقریب اندر میں شرکت واسطے خوش خوش جا رہا ہوں۔ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت عثمان غنی ذوالنورین جنہوں نے سخاوت کی تھی، اور البدایہ والنہایہ کے اندر محدث ابن کثیر نے لکھے ہے، اٹھا کے پڑھو محدث ابن کثیر نو، اور خواب کون ویندا ہے پیا؟ خواب حضرت امام حسن مجتبی ویندا ہے پیا، تے خواب دے اندر کنوں ویندا ہے پیا؟ مصطفیٰ کریم نو ویندا ہے پیا۔ اج تینوں مینوں خواب آوے نا تے تیرے میرے خواب اندر حضور آن تے وہ خواب غلط نہیں ہوتا۔ میرے نبی پاک دا فرمان ہے من رآنی فی المنام فقد رآ الحق، جنہیں خواب اندر میں محمد نو ویکھیا انہیں مینوں ہی ویکھیا ہے، کیونکہ حضور فرمایا میری صورت نہ کوئی جن بدل سکتا ہے نہ کوئی شیطان بدل سکتا ہے، میری صورت اندر کسی دے خواب اندر نہ جن آ سکتا ہے نہ شیطان آ سکتا ہے، جنہیں خواب اندر حضور فرمایا میں آواں پھر وہ میں ہی ہونا وا۔ اور سرکار تے بے مثلو بے مثال نے نا، کیوں بھئی حضور ورگا تے آیا ہی کوئی نہ، تے نبی پاک دی صورت کوئی بھی تبدیل کر سکتا نہیں، جنہیں خواب اندر اج تیرے میرے خواب اندر حضور آن تے حضور ہی ہوندے نے۔ اے نواسے مصطفیٰ ہے جڑا خواب ویندا ہے پیا، تے او دا خواب کو غلط ہو سکتا ہے؟ تے خواب وچ بھی آن تے حضور آن تے نال فرمان اسے دن پھر سخاوت محدث ابن کثیر نے لکھیا حضرت عثمان نے کی تھی، اسے دن پھر خواب آیا، مصطفیٰ کریم نے فرمایا آج عثمان نے اتنی بڑی سخاوت کی تھی ہے کہ رب عثمان دے اتے راضی ہو گیا ہے، تے راضی ہو کے انعام کی دیتا سو جنتی حور دے نال عثمان دا نکاح کر لگا ہے، تے اس جنتی حور دے نال نکاح کرن لگا تے جڑی تقریب اور نکاح دی تقریب جڑی سجی ہے اور مجمع جڑا کٹھا ہوندا ہے پیا، وہ پھر مجمع عام نہیں، حوراں دا مجمع اللہ تعالیٰ دے نبیاں دا مجمع ہوئے گا، تے حضور نبی پاک علیہ السلام اس مجمع دے اندر شرکت واسطے کیوں بھئی اج تیرے میرے یار دی شادی ہوئے تے دعوت دے وے سانوں، کیوں بھئی نویں کپڑے پا کے جانے ہیں کہ نہیں، خوش ہو کے جانے ہیں کہ نہیں، کیوں بھئی تے ہوئے بھی جگری یار دوست ہوئے اچھا ہوئے دعوت دے وے بندہ خوش ہو کے جاندہ ہے۔ تے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر نبی دا کوئی نہ کوئی ساتھی ہوئے گا جنت دے اندر، میرا ساتھی حضرت عثمان غنی ہے، میرا ساتھی حضرت عثمان غنی ہے، جنت دا ساتھی مصطفیٰ دا حضرت عثمان ہے، جنت دا ساتھی حضرت عثمان ہے۔
تے ساتھی وہی ہوندا ہے جڑا دوست ہوے، یار ہوے، پیارا ہوے۔ تے میرے نبی پاک علیہ السلام بھی راضی نے حضرت عثمان دے اوتے، تے خدا بھی راضی۔ اللہ راضی ہو کے انعام دیندا ہے پیا، اللہ راضی ہو کے انعام دیندا ہے پیا۔ تے حضرت عثمان غنی ذوالنورین نبی پاک دی غلامی چ آئے، اللہ تعالیٰ دی ذات نے بڑا اعلیٰ مقام عطا فرمایا۔ ایسے واسطے کسی نے بڑے کمال دی ترجمانی کیتی ہے، بن گئے غلام جڑے شاہ ابرار دے، بن گئے غلام جڑے شاہ ابرار دے۔ اے بڑی پرانی نعت ہے تے محبت نال جھوم کے پڑھو، سارے پڑھنا چاہیے، کیوں بھائی؟ کیونکہ کمزوری تے ہے نہیں، قربانی تو گوشت کھاتے ہے کہ نہیں؟ کھادے تے محبت نال پڑھیے، بن گئے غلام جڑے شاہ ابرار دے، بن گئے غلام جڑے شاہ ابرار دے، بن گئے غلام جڑے شاہ ابرار دے، ویکھ لے نظارے پروردگار دے، ویکھ لے نظارے پروردگار دے، شان جو پہچان لیندے بطحاں دے ماہی دی، شان جو پہچان لیندے بطحاں دے ماہی دی، کدوں رکھ دینے لوڑ یارو اس بادشاہی دی، سونیاں کھجوراں ہیٹھاں او عمراں گزار دے، بن گئے غلام جڑے شاہ ابرار دے، ویکھ لے نظارے اونا پروردگار دے۔ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا کو، ہاں اللہ کریم سانو تمام نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے عثمان منظور نظر داماد دی عزت دے عظمت نو سمجھن دی توفیق عطا فرمائے، آمین۔ وما علینا الا البلاغ المبین۔